اتنا محبت ہے لوگ صحابہ کرام اور آل بیت کا دشمنیاں بڑھاتے آپوں گنڈتے بیان ودے کریں آمد کو ایک جھلک دیوا جو صحابہ کرام اور آل بیت کی کتنا محبت ہے دور حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ہے فیصلے کرنے والے حضرت علی المرتضی دور حضرت عمر سیدہ ہے فیصلے کرنے والے کا نام حضرت حسین ہے ابو جا سبحان اللہ سبحان اللہ. ایک دفعہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہیں رات کا گشت کریں دے ایک وسطی دے قریب پہنچن کہ جاؤ سنہری دور ہا جو عوام سم دی تے بادشاہ رات دی رکھوالی کریں دے کیسا وہ سنہری دور ہا خلفائے راشدین را جو عوام نندر کریں دی تے بادشاہ ہاتھ دے اندر تلوار چاہ کے فرمایا گلے دے وچ بن کے پہرا دے دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دیوار چل دیا ایک وسطی دے اندر پہنچ گئے تے وسطی دے قریب جرے ویلے گئے ایک گھر دے وچوں بال دے روڑ دی آواز پی کیا پیا تھی نا میں اپنی گال کو بالکل کنارے لینا پیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ وسطی دے قریب گئے گھر دے قریب بنین ایک گھر وچوں بال دے روڑ دی آواز آمدی پئی اس ویلے بال دے روڑ دی آواز آئیے امیر المومنین حضرت عمر سی روڑ لگے خیر ہوئے میں عمر دا دورے میں عمر دی حکومت گھر دے اندر بال روڑا پہ مطا قیامت والے دی رب پوچھ گئے عمر تیرے دور دے اندر بال کیوں ہونا کیا وجہ ہے آتے جوان رونے وجن آتے مرد رونے وجن یتیم رونا بیٹھے بیوہ روندی بیٹھی ہے حضرت عمر دا سنہری دورے حضرت عمر سے فرمائے آنا اگر کوئی کتا بھی پیاسا میرے دور دے اندر مر گیا مطا رب پھٹ گنے عمر حکومت تیری